فرمایا میں تینوں بھی مل لواں گلے چ باواں پائیاں نے مسلمانوں بھین بھرا دا بڑا نازک رشتہ ہوندا ہے جنہاں دیاں بھیناں روندیاں ہون مسلمانوں ویراں دے کلیجے پھٹ جاندے نے اپنیاں بھیناں نال پیار کرن والے ہو ادھر کربلا دے اندر بھی بھینے ادھر بھی بھیناں بھراواں دی محبت ویکھو پر نانے دے دین واسطے سب کچھ قربان کرن واسطے تیار ہو گئے آکھیا ویرا تو تے ٹر چلیا ہے باجی سغرا اڑیک دی ہوے گی میری باجی سغرا اڑیک دی ہوے گی عددار کردی ہوے گی آندھی ہوے گی سب پردیسی وطنی آئے میں تمہیں اکبر مور مہارا وعدام کر کے امڑی جایا لین نہ آئیو سارا آکھیا ویرا انتظار کردی ہوے گی چلو میں تے ویکھنیاں پئی اونوں تے کی پتہ علی اکبر شہید ہو چلے ہیں بڑا علی اکبر گئے نے میدان کربلا دے اندر آپ نے فرمایا او یزیدیو کوفیو فرمایا سارے لشکریو فرمایا ویکھو میں تواڈے سامنے کون آیا جدوں انہاں نے غور کیتا اکھاں کھول کے انہاں نے ویکھیا ایک بول کے آمدا جی حسین دا نانا آ گیا ہے دوجا بول کے آمدا سانو یہی خطرہ سی ہنے کربلا دے اندر حسین دا نانا لگاوے گا اوہی گل ہو گئی ہے اوے خیال کریا جے ویکھو حسین دا نانا آ گیا ہے نبی پاک دی تصویر بالکل ہو بہو جدوں میرے امام علی اکبر نے فرمایا ویکھو میں کون ہاں جدوں انہاں سارے نے ویکھیا کھڑ گئے انج لگدا جویں اللہ دا نبی آ گیا ہے مسلمانوں میرے امام علی اکبر نے فرمایا ظالمو نبی نہیں آیا میں تے نبی دا غلام ہاں حسین دا پتر ہاں علی اکبر میرا نام ہے علی اکبر بن حسین بن علی ساڈا میرا نام ہے